اچھا جا بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا اللہ نے ارشاد فرمایا تحقیق میرے بلوں ایک دلیل آ گئی دے میرے بلوں دلیل آ گئی عرض کی تھی یا رب العالمین دعویٰ پہلے ہوتا دلیل بعد چیوں دی تو سا فرمایا دلیل آ گئی عرض کی تھی یا رب العالمین اے تیرا یار جڑا دلیل بن کے آیا ہے کیا یہ دعویٰ بھی موجود ہے اللہ نے فرمایا دعویٰ بھی موجود ہے اللہ نے فرمایا لیس کمثلہ ہی شیء فرمایا میرے برگا دوسرا کوئی نہیں عرض کی تھی یا رب العالمین جے تیرے برگا دوسرا کوئی نہیں اساں تینوں دیکھیا کوئی نہیں کد سامنے آؤ تینوں ایک دسیے تیرے برگا کوئی نہیں اللہ نے ارشاد فرمایا لا تدرکہ الابصار فرمایا دنیا دی آنکھ میں نہیں دیکھ سکتی عرض کی تھی یا رب العالمین جے تیرے برگا کوئی نہیں اساں تینوں دیکھیا کوئی نہیں جے دنیا دی آنکھ نہیں دیکھ سکتی پھر کی میں پتہ چلے گا تیرے برگا کوئی نہیں اللہ نے فرمایا پھر کا رینج لینے آؤں میں اپنے کملی والے آقا نو بیج دینا آؤں فرمایا کملی والے آؤں ہاتھ تینوں دے دینا آؤں بچ پکڑ اپنی رکھ دینا آؤں قدم تینوں دے دینا آؤں سونے بچ ٹرنا اپنا رکھ دینا آؤں اکھاں تینوں دے دینا آؤں بچ بیخنا اپنا رکھ دینا آؤں اللہ فرمایا کملی والے آؤں کن تینوں دے دینا آؤں بچ سننا اپنا رکھ دینا آؤں کملی والے آؤں زبان تینوں دے دینا آؤں بچ بولی اپنی رکھ دینا آؤں آسان کر کے سمجھاؤ دے ماں اللہ فرمایا کملی والے آؤں صورت تینوں دے دینا آؤں بچ جلوہ اپنا رکھ دینا اللہ فرمایا کملی والے آؤں اس صورت تینوں دے دینا ماں بچ جلوہ اپنا رکھ دینا ماں پھر اللہ فرمایا کائنات والے ہو پھر دیکھیں میرے کملی والے آقا نو جایا جے تے منی میں نو جایا جے دیکھیں کملی والے آقا نو جایا جے تے منی میں نو جایا جے حضرات گرامی او کملی والا کنڈا کو سونا ہی ہوئے گا جدے بیچ رب نے اپنا جلوہ رکھے آئے او کملی والے آقا کنڈے کو سونا ہی ہونگے جنہ تے بیچ رب نے اپنا جلوہ رکھے آئے میرا دل کار دے سکال دا ترجمہ کسے عاشق کو لوگ کرا کے دے مجھے بولو سبحان اللہ اچھا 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 بولو سبحان اللہ میں شعر پڑھاں گا یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے جنہوں پتہ نہ کملی والے آقا دی کیا بات ہے انج ہاتھ چوکے آخنا کملی والے تیری ہاتھ چوکے بولو کملی والے تیری ہاتھ چکو جڑا ہاتھ نہیں چکو دا نال دا سہارا کراوے تے کیمرے والے بائی طرح کیمرہ کماؤ تے اس دنیا والے نو دسو جشن مصطفیٰ دے بچ بے کے آخ دینے کملی والے تیری کملی والے تیری سٹیج آلی ہو تو انہوں نبی نے اپنے ذکر دا صدقہ اچھا بنایا ہے تو سبھی اچھا ہاتھ چکے بولو کملی والے تیری ایسے باسی عاشق بولے گیا خدایوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری ہاتھ چوکے بولو سرور انبیاء تیری سرور انبیاء تیری کیا بات ہے رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری اے حبیب خدا تیری میں دیکھے کہ
کچھ ہاتھ چوک کے پڑھ دینے پہ تے کچھ ویکھ دینے پہ جڑے نہیں پہ پڑھ دے انہاں واسطے گل سنان لگا ماں اسی اج ایتھے بیٹھ کے کہنا کملی والیا تیری دنیا دی مثال دے کے سمجھا دینا وا اج اسی تھکے ڈڈے آئیے نا کماں تو تے بھوک بڑی لگی ہوے تے بیوی نو آکھی کھانا لے کے آ بیوی کھانا لے کے آوے تے کھانا کمال دا بنیا ہوے تے بیوی سامنے کھانا رکھے تے بندہ کھانا کھاوے تے مزہ آ جاوے تے بندہ بول کے آکھدا اے اج بڑا کمال دا کھانا بنیا ہے اج بڑا سچا سادن بنیا ہے تے بیوی کول کھلو کے بڑی خوش ہوندی ہے پوچھیا جاوے کہ تعریف سالن دی تے خوش عورت تو پئی نہیں ہے سالن دی تعریف کی تجاری خوش تے کیوں ہو رہی ہے عورت کو پتہ کی بول کے آکھ دی ہے ہمیں تعریف سالن دی ہو رہی ہے بنایا دے میں نا آج تسی ایتھے بیٹھ کے کملی والیا تیری کیا بات ہے تے عرشاں تے بیٹھ کے رب راضی ہو جاوے گا تے عرض کران گے ربا سونا تعریف کملی والے دی خوش تو پیا ہونا ہے تے اترو قدرت دی آواز آندی ہے ہمیں تعریف کملی والے آ کے دی ہے بنا کے تے میں بھیجیا ہے نا بنا کے تے میں بھیجیا ہے نا ہن ہاتھاں تے جنے بنا کے آکھنا ہے یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری سرور انبیاء تیری سرور انبیاء تیری کیا بات ہے رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری اے حبیب خدا تیری کیا بات ہے